سیدہ آمینہ فرما دیا نے وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی فرما دیا خرج منی نور پھر میں نور نو جنم دیتا فرما دیا اینا نور چمکیا اینا نور چمکیا کہ بیٹھی میں مکہ دے اندر آؤں مینوں ملک شام دے محل نظری آ رہے سیدہ آمینہ فرما دیا اینا نور چمکیا کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا بھائی نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا فرمایا سلام ہوئے اس دن تے جدوں انہاں دی ولادت ہوئی وَيَوْمَ يَمُوتُ اس دن تے بھی سلام ہوئے جدوں اسی انہاں نو وصال عطا کرانگے وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا اور موت دے بعد جدوں نویں زندگی دے کے پھر اپنی بارگاہ بلاواں گے اس دن تے بھی سلام ہوئے اس آیت مبارکہ چ اللہ نے 3 سلام فرمائے قرآن مجید چ اللہ نے فرمایا وسلام علی ابراہیم فرمایا ابراہیم تے سلام ہوئے وسلام علی نوح فی العالمین فرمایا حضرت نوح علیہ السلام تے عالمین چ سلام ہوئے وسلام علی الیاسین الیاسین تے سلام ہوئے تے جدو سارے نبیوں نے کٹھا فرمایا وسلام علی المرسلین فرمایا میرے سارے رسولات تے سلام ہوئے پورا قرآن پڑھ کے ویکھو اللہ نے پورے قرآن چ ایک بار بھی اپنے محبوب دا نام لے کے اپنے یار تے سلام نہیں آکھیا یا اللہ قرآن اپنے یار تے نازل کر کے تے دوسرے نبیان دا نام لے کے سلام آکھیا تے جدے اتے قرآن نازل کیتا او دا نام لے کے سلام ہی نہیں آکھیا فرمایا سونیا تینوں انج سلام نہیں کہنا بلکہ تینوں تے ساج سجا کے دگلا بنا کے براق تے بٹھا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ تینوں انج سلام کہاں گا ہن اس آیت مبارکہ چ اللہ نے 3 سلام فرمائے ارشاد فرمایا وسلام علی وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا کون ہے بالی نے جدو ساری رات جاگ کے عبادت کی تھی نا تے پاؤں متورم ہو گئے پاؤں سوج گئے اللہ نے یار دے پاؤں دی سوجن ویکھی تے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا فرمایا مزمل دی بکل والیا ساری رات نہ جاگیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر ہن کملی والے آسمان والے ویکھیا تے پیغام کی دیتا پڑھاں قرآن بھائی چک نمبر 445 گاف بے سمندری تے سبحان اللہ کو جوڑ کے رکھی کہ کوئی نہ بولو بلا سبحان اللہ قولین دے والی نے عرض کی تھی اللہ صلاتی و نسکی و محیا و مماتی للہ رب العالمین عرض کی تھی اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا اللہ فرمایا کملی والی آؤ یہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام قرآن کوئی نہیں وہ چھلیا تو اجے قرآن پڑھیا ہی نہیں جب بغض رسول نال قرآن پڑھے تے تینوں پورے قرآن چ میلاد نظر نہیں ہونا
عشق رسول نال پڑھیں تینوں سارا قرآن محمد دا ملاد نظری آوے گا گرامی قدر اللہ نے فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وَلِدَ ہو سکتا ہے کوئی نوجوان کہے آسی صاحب اے جڑی تسا آئے تو پڑھئے اے تے اللہ نے حضرت یحییٰ دے ملاد واسطے نازل کی تھی تسی کملی والے دے ملاد تے پڑھ دے ہو تو میں کہاں گا میرا موقف اور سختی نہ ثابت ہو گیا یہ یحییٰ دے ملاد تے سلام ہو سکتا ہے تے محمد عربی دے ملاد تے سلام نہیں ہو سکتا کیڑی عظمت جڑی کسی اور نبی دے دامنے چ ہے تے کملی والے دے دامنے چ نہیں حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوبہ ہمہ دارن تو تنہا داری اللہ نے نبیاں نو وکھ وکھ شانہ دیتیاں پر جدو کملی والے دیواری آئی نا اللہ نے ساریاں کٹھیاں کر کے وچ اور ملا کے محمد دی جولی چپا دیا اللہ نے فرمایا وسلام علیہ یوم ولد سلام ہوئے تیرے میلاد دن ہوتے اے آ رہا نا میلاد دا دن تے اسا سنیاں نے کرنا نا سلام حضور دے میلاد دے تے پہلی لوگاں پوچھنا کتھے لکھے آئے میں پڑھا قرآن میں تینوں دسا کتھے لکھے آئے پڑھا جاکھو سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ آخری بندے تک ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا بالنجم اذا ہبا ما ضل صاحبكم وما غبا اللہ نے رجا فرمایا منو نجم دی قسم ہے حضرت امام جعفر صادق فرما دینے نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے اللہ نے رجا فرمایا بالنجم اذا ہبا فرمایا میرے ستارے محمد منو تیری قسم ہے عرض کی دیا لکدو دی قسم ہے فرمایا اذا ہبا جدو ستارہ زمین والو اتر جائے علماء نے فرمایا ستارے بلندی تے ہوندین بلندی تو مراد معراج مصطفیٰ ہے ہواؤں تو مراد میلاد مصطفیٰ ہے اللہ فرمایا بالنجم اذا ہبا فرمایا میرے ستارے محمد مینوں تیری معراج دی بھی قسم ہے مینوں تیرے میلاد دی بھی قسم اسی اسا نبی دا میلاد نہ منائیے جنہیں سارے گناہگار رب تو چھڑا لینے نے اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے گج پج کے اس نبی دا میلاد مناؤ قرآن پڑھ کے ویکھ لو نوجوانوں حضرت عیسیٰ دا میلاد قرآن اچ حضرت مریم دا میلاد قرآن اچ حضرت یوسف علیہ السلام دا میلاد قرآن اچ حضرت ابراہیم دا میلاد قرآن اچ حضرت یونس دا میلاد قرآن اچ او یار رب نے تے نبیاں دے نام تے پوری پوری سورت نازل کر دیتی فرمایا نحن نقص علیک احسن القصص فرمایا قصے تے بڑے نے پر آؤ تانوں یوسف دا قصہ سنائیے سارے جو سونا قصہ سنائیے رب نے یوسف دا میلاد بھی بیان کیتا بچپن بھی بیان کیتا انہاں دے خواب بھی بیان کیتے جوانی بیان کیتی کنواں بیان کیتا تخت تے مصر دا بازار بیان کیتا میں سچی دس یہ رب قرآن چ دس دوسرے نبیاں دا میلاد بیان کر سکدا ہے تے جڑے محمد تے قرآن نازل کیتا اس محمد دا میلاد قرآن چ نہیں بیان کیتا ایک جو ہو سکتا ہے کہ کملی والے دا میلاد ہی نہ قرآن چوبے تو اے دا مطلب ہے کہ اینک بغض رسول دی لگی ہوئے تے میلاد نظری نہیں ہوتا اینک عشق رسول دی لگی ہوئے تے سارا قرآن محمد دا میلاد نظری یاد آئے ہاں بھائی میں پڑھ سکنا ہوں صحیح چلاؤ گے چلو تھوڑی میرے پاس بھائی لے چلنا حضرت پیر باہو دے دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے اچھا بولو سبحان اللہ عرفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گینا بھارا نال شفاعت اس سرور عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی تے جیدہ ویڈ مسارا میں قربان دینا تھی باہو جنا دل آؤ نبی سہارا
کر کے عرض کرا 445 والے ہو، قرب و جوار تو تشریف لے کے آنے والے ہو، صبح محفل تو گھر جاؤ نا تے سویرے اٹھ کے بلا کسے فروٹ والی دکان تے یا ریڈی تے 2-4 گھڑیاں کھلو کے وکھیو، بلا کو گا کے انجدہ بھی آؤں ہے جڑا دکاندار نو کہوے اے پیسے پورے لے لو تے تو آڑی دکان تے جڑا گلیا فروٹ ہے مینوں دے دیو، کو آوے گا نہیں نا؟ اسی 10 درجن کیلے لے لیے تو دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے، وہ یار تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے تے او دا میلاد نہ منائیے جنہیں ساڑے برگے سارے ہی گلے سڑے چوری پا لے نے۔ نبی کریم دی امی دے بچپن دا ایک واقعہ کتابہ چاندہ ہے، حضور دی امی دا بچپن ہے تے مدینے کا عورت آندی ہے جدہ نام ہے سودہ بنت زہرا، یہ عرب دی بہت بڑی نجومی عورت سی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے۔ یہ بارے کتابہ چاہتا ہے کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں ویکھیا ہی نہیں، اپنے غلام نو آکھے انہوں دفن کر کے آئے دا رنگ کالا تے اکھیاں نیلیاں کو منحوس بچیے، وہ غلام کے اندر میں قبر کھود کے جدو دفن کرن لگا تے ہاتھ پہ بھی تو آواز آئی نام آری، وہ کہندہ میں تائیں بائیں دیکھیا کوئی انسان نظری نہ آیا، وہ کہندہ میں اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا، پھر آواز آئی نام آری، پھر ویکھیا کوئی نظری نہ آیا، تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نام آری نہیں پالی جاندی تے رکھ جا اسی آپ پال لوا گے۔ بھئی چھوٹے ہو بیٹا میں تقریر کر لیں تسی توجہ میرے بار رکھو، نبی پاک دا ذکر چھڑ کے جدو بندہ سجے کھبے ویکھ دینا پھر مدینے آواز آؤں دی ساڑھے نالو سونا کوئی ہور لو گئی جدر ویکھے جانا ہے، ہم تنگوش ہو کے حضور دا ذکر سنو۔ وہ غلام کے اندر میں نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ غلام اس بچی نو گھر لے گیا، انہوں پال کے جوان کیتا، یہ بچی بڑی ہو کے عرب دی بہت بڑی کاہنہ، عالمہ، فاضلہ، بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں بے کے تقدیرہ دس دے دی۔ کدے کدے مدینے آندی ہے تے شور مچ جاندہ، سودہ بنت زہرا آئی، نوجوانوں نبی کریم دی امی جان سیدہ آمنہ پاک دا بچپن ہے، اپنی سہیلیاں نال کھیل رہی ہیں، اچانک شور مچ گیا، سودہ بنت زہرا آئی ہیں، لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے، ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دسدی جا رہی، نبی کریم دی امی جان سیدہ آمنہ بھی گٹار چ کھڑیاں ہو گئی، جدوں سیدہ آمنہ دی باری آئی، ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی لوگوں اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے، کہن لگی ہادی نذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے۔ سید آمنہ نے بچپن چی بیخ کے لوگ کہندے سن آمنہ کسے نبی دی ماں بنے گی، ادھر حضور دی امی جوان ہو گئیاں، ادھر حضور دے ابو جی جوان ہو گئے، نبی کریم دے دادا جی فرماتے نے کرامت میں کعبے دا طواف کیتا ہوں، طواف کر کے فرماتے نے میں کعبے دی حتیم میں لیٹ گیا ہوں، آنکھ لگ گئی ہے کہ سونا جا بابا میرے خواب دے اندر آیا ہوں، تے بابا کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جائیں اپنے پتر عبداللہ نو لائیں کہ مدینے آ جاؤ، اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی، اپنے پتر دا رشتہ آمنہ دے نال طے کر کے آ جاؤ۔ نبی کریم دے دادا جی فرماتے نے میں پوچھیا تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں، نوجوان نبی کریم دے دادا جی جاگ گئے، اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے، ٹورے ٹورے مدینہ طیبہ آئے، نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا، حضور دے نانا جی باہر آئے، دیکھیا عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی، ادھی رات ویلے جڑے ویلے مکی دے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے فرمایا لاجپالا کدھر آئے ہو؟ حضور دے دادا جی نے فرمایا آؤ میرا پتر عبداللہ، پورے
عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی. نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردہ, لوگ نوجوان دا کردار پوچھ دینے, او دا کاروبار پوچھ دینے, او دا خاندان پوچھ دینے. پوچھیا بھی کچھ نہیں, بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے ماں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا. سمندری والیو کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے, کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ 70,000 نبیاں دے دادے نے آپ رشتہ کرایا. ہم توجہ ہے تے پڑھا گے تھوڑا جا حولا بولو, پینڈ آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا, مت کدھرے کوئی شہید نہ ہو جائے. کئی بیلی کروں صلاح کر کے ہوندے نے مولوی ٹیل لالے میں نہیں بولنا. 25 سال ہو گئے نے پائی حاکم نواز خطابت کر دیا تے میں امریکہ, یورپ, UK, جاپان, ایشیا, عرب 7 بر اعظم چو 5 میں پھر بیٹھا. پر یقین کرو نہ بندیاں نو میں بھی نہیں جے بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئیوں او بولو سبحان اللہ. اگلی باری لنگر وہی بات رکھیا جے ہیں کیونکہ کھا کے بولے نہیں جانا. ہون اچھا بولو سبحان اللہ. میرا دل کردہ جے فرشتے جھک جھک کے وکھر کتھے نبی دا میلاد پہ آؤں دا, کتھے سنی سبحان اللہ پہ آت دے رہے. فرشتے تو انہوں ڈھونڈ دے پھرن کتھے سبحان اللہ دی آواز آ رہی. تو گرامی قدر حضرات, نبی پاک دے ابو تے امی دا رشتہ طے ہو گیا. اوتھے ہی بیٹھے نکاح پڑھ دیتا گیا. سچی دسیو جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے او براتی تے کوئی فرشتہ ہی بن کے آئے ہون گے. 3 دن برات مدینے رہی. 3 دن دے بعد جدو پلٹ کے برات مکے آئی نا تے سید آمنہ فرما دیا میں دلہن بن کے مکے آئی. مکے آئی تے آپ فرما دیا میں نے خیال آوے کہ میں جس گھر چو آئیاں او تے سرداران دا گھر ہے, پر جس گھر میں چاہیاں او تے ایسے سرداران دا گھر ہے کہ جنہ دی گلی چو بھی لوگ نکاما تے گردن چھکا کے گزر دینے. کیونکہ کوئی پیر کسے دربار دا سجادہ نشین, کوئی پیر کسے دربار دا سجادہ نشین, کوئی پیر کسے دربار دا سجادہ نشین. میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین. سارا عرب ادب تے احترام کرے. نبی پاک دی امی سیدہ آمینہ فرما دی جدو میں حضرت عبداللہ نو ویکھیا تے میں کہا ایڈا سونا نوجوان, ایڈا سونا, ایڈا سونا کہ حضرت امام جلال الدین سیوطی فرماتے ہیں جس دن حضرت آمنہ تے حضرت عبداللہ دی شادی ہوئی اس دن عرب دیاں 300 عورتاں مر گئیاں. 300 عورتاں دے دماغی توازن بگڑ گئے, پاگل ہو گئیاں. وہ حضرت عبداللہ نے شادی کرنا چاہدیاں سن. 445 چک سمندری والیو قرب و جواتون والیو یوسف نو ویکھ کے تے مصر دیاں عورتاں انگلیاں ہی کٹیاں سن. او کنہ کو سونا ہوئے گا جدے پیچھے عرب دیاں 300 مر گئیاں نے. سیدہ آمنہ فرما دی ایڈا سونا میں ویکھیا تے میں کہا یا اللہ ایڈا سونا نوجوان تو میرے نصیبہ چ رکھیا. ان نکاح ہو گیا, 3 مہینے گزرے نا تے نبی کریم دے ابو جان تجارت دا قافلہ لے کے ملک شام مل جا رہے, کیونکہ حضور دا خاندانی کاروبار, خاندانی داد کے پردادے تو حضور دا خاندانی کاروبار تجارت دا کاروبار سی. حضور دے چاچے, تائے, والد, دادا, پردادا سب تجارت دا کاروبار کر دے سن. نبی کریم دے ابو جی اپنی شادی تو 3 مہینے بعد ملک شام تجارت دا قافلہ لے کے جا رہے تے مدینے جو گزر ہویا. خیال آیا کہ میرے نانکے نے حضور دے نان کے بھی مدینے, حضور دے ابو جی دے نان کے بھی مدینے, حضور دے دادا جی دے نان کے بھی مدینے. ہجرت تو بعد جڑے نبی کریم بنو نجار محلے چاہ کے رہے نا, حضرت ابو ایوب انصاری دے محلے, یہ نبی پاک دے دادا جی دا نان کا محلہ سی. حضور دی جڑی پردادی سن حضرت عبدالمطلب, حضور دے دادا جی امی حضرت سلمہ, انہاں دا پیکا سی یہ بنو نجار محلہ.
تے حضور دے دادا ابو جی نو خیال آیا کہ اتھے میرے نانکے بھی نے، میرے ابو دے نانکے بھی نے، تے میرے سسرال بھی نے، تے میں چند دن مدینے رک نہ جاواں۔ آپ رک گئے۔ اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی تو لوگ بخار نہ فوت ہو گئے، اللہ سارے انہوں محفوظ رکھے۔ حضور دی ابو جی جدو مدینے ٹھہرے تے آپ نو بھی بخار ہو گیا، وبا پھیل گئی بخار دی۔ اتنا شدید بخار ہویا کہ 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ نانکے تے سسرال والے مدینے ہی قبر بنا دیتی۔ اج بھی رب نصیب کرے تے جاؤ تے مدینے ویکھو حضور دے ابو جی دی قبر اج بھی مدینہ شریف ہے۔ ادھر سیدہ آمنہ مکہ انتظار کر رہی ہے۔ مکہ جدو پیغام پہنچیا تے ہر گھر وچ کوہرام مچ گیا کہ وادی بطحا دا تے وادی حجاز مقدس دا یوسف ٹٹ گیا ہے۔ نبی کریم دے دادا جنہوں خبر ملی تے روندے کمر تے ہاتھ رکھ کے گھارے آگے۔ آگے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے پروان لگے، بیٹی آمنہ صبر کرنا ہوئی۔ سیدہ آمنہ فرما دیا جی لگیا جی میں میرا دل کلے جمون یارے آؤ، عرض کر دیا نے بابا جی کا دا صبر کراؤ۔ نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹی آمنہ آؤ، جدیاں اڑی کہاں کر رہی ہیں، انہیں آنا کوئی نہیں، ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے۔ سیدہ آمنہ چیخ مار کے زمین تے ڈگ پئی آؤ، نوجوانوں سیدہ آمنہ تے دل دی دنیا ہوئی اجڑ گئی، دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے، آوازاں مار دیاں فرما دیاں عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے ویکھیا بھی نہیں۔ سیدہ آمنہ تے دل دی دنیا ہوئی اجڑ گئی، نیاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے بدنوں چکے مہاراواں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آماراؤں۔ سیدہ آمنہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے، ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا، ادھی رات ویلے روندے کعبے دے اندر آ گئے، کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آئے میرا لاڈلا عبداللہ ٹر گیا ہے، بڑے رائے ہو گیا میں صبر کر جاواں گیا۔ یا اللہ آمنہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی، عرض کی دیا اللہ آمنہ نے ایک پتر دے دے، او دیاں بھی اگیاں ٹھنڈیاں ہو جاؤں، میرے دل نو بھی سکون آ جائیں۔ کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مگنے، اسا آمنہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے گا۔ سیدہ آمنہ فرما دیاں نے اور رجب دے مہینے دی جمعہ دی رات فرما دیاں روندیاں روندیاں میری اکھ لگ گئی، ایک سونا جیا بابا میرے خواب دے اندر آیا، کہنے لگا بیٹی آمنہ رویا نہ کر مبارک دین آیا، محمدی ماں بنن والی ہیں۔ فرما دیا بابا جی تسی کون ہو؟ فرمایا لوکی میں نو آدم آخ دینے۔ سیدہ آمنہ فرما دیا بابا دے چلا گیا، میں سویرے اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤں، جیڑا پتھر میرے قدماں دے تھلے آؤں دائے او میں نو چبدا ہی نہیں، میں قدم رکھنی آؤں پتھر پگل کے منہ بن جاندہ ہے۔ فرما دیا ہو رہے آج پتھران کی ہو گیا، ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمنہ حیران نہ ہو، اجے تے اسی پہ پگلنے آؤں، کملی والا یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا۔ پھر ویکھی بڑیاں بڑیاں پگل جانا ہے، بڑیاں بڑیاں پگل جانا ہے، پھر بڑے بڑے پگل گئے۔ ابو جال نال وڈا پتھر کوئی نہیں، ایڈا پتھر ہے کہ چند ٹوٹ دا ویکھ کے بھی کلمہ نہیں پڑے گا۔ امام جلال الدین سیوطی حدیث الجلیل سے لکھ دینے کہ دن ابو جال نے کنواں کھودیا کعبے دے دروازے دے سامنے، او دا ارادہ ایسی کہ محمد تہجد دی نماز پڑھے نہ من گئے تے کنویں چ ڈگ پین گے میں اتو پتھر مار کے کم نہیں مکا دے گا، پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔
8 دن میرے نبی گزر دے رہے جدو کنویں دے قریب آؤندے نا تے جبریل حضور دا ہاتھ پھڑ کے تے کہندا یا رسول اللہ تھوڑا جہا ادھروں ہو گیا 8ویں دن ابو جہل آپ ڈگ پیا ساری برادری انہوں کڈن واسطے کٹھی ہوئی تے انہوں نے نا انج کر کے ہاتھ نیواں کیتا جنہ ہاتھ نیواں کر دینے انہوں کنواں بھی نیواں ہو جاندہ ہے انہوں ایک لمبا جہا رسہ سٹیا تے جتنا لمبا رسہ سی کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا ایک مکے دا چودھری بھول کے کہنے لگا رسہ لمبا جہا لے آؤ تے ابو جہل نیچے تو کہنے لگا نہ لے آؤ کدھرے میں زمین دی پتالے چی نہ ٹر جاواں تے چودھری پوچھا لگے چودھری صاحب پھر کیویں کھڑی ہے پتھر پر آج پگھل گیا کہنے لگا مینوں کڈنا ہے تے کوئی محمد نو بلا کے لے آؤ ساری برادری کملی والے کو لائی میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پہ کنویں دے کنارے جا کے حضور نے انج کر کے ہاتھ نیواں کیتا تے ابو جہل نو پکڑ کے تے چک کے باہر نکالیا علامہ جلال الدین سیوطی فرما دے نے کملی والے دیا غلامہ اس سونے دی غلامی تے ناز نہیں کردا جڑا ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دے لگا ہن پتھر پگھلن لگ پے تے پتھراں چوں آواز آندی ہے السلام علیک یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے پتھر نالے پگھل دے نالے پتھراں چوں آواز آیاں ہوندیاں نے او نبی او نبالے او پتھراں تو کلمہ پڑا جان دائے تے سکیاں کھجورا اگا جان دائے او پتھراں تو کلمہ میں نہ رل کے پڑھو ایدو سوکھی پنجابی میں نو نہیں آن دی ہاتھ کھڑے کرو جڑا عقیدہ میرے عقیدہ دے نہ رل دا ہاتھ کھڑا کرے بھائیو ہاتھ ایتھے رکھے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا ایتھے جدا کھائیے او دا گائیے ایتھے ہی ہاتھ رکھے جڑا کھاندا حضور دا گاوے بھی حضور دا ان ایتھے ہی بادو لہرا کے بلندے آواز نہ میرے نال مل کے سارے پڑھو او پتھراں تم کلمے پڑا جان دائے تے سکیاں کھجورا اگا جان دائے اوڈ بے بیڑے ترا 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 جان دائے تے گنگے آنکھ گلہ کرا جان دائے او گنگے آنکھ گلہ کرا جان دائے او پتھراں کلمے اچھی آواز نہ پڑھو میں سنا تسی پڑھو انہاں ہاتھ بلند کر کے پڑھو میرے تک آواز آوے او پتھراں تے سکیاں کھجورا اگا جان دائے اوڈ بے بیڑے ترا جان دائے اوڈ بے بیڑے ترا جان دائے تے گنگے آنکھ گلہ کرا جان دائے او گنگے آنکھ گلہ کرا صاحب میں سرنگی نہیں لیا جا اگلی باری لیا گا تو پھر تمہیں سنا دیں گا آج حضور دا ملاد ہے ملاد شریف سنو حضور دا سرنگی پھر کہتے سن لگے نا بھائی آج تے حضور دا ملاد ہے انہوں کو پھر سنا دیں مانگے بھائی سچی دسو جو سنا رہے ہیں یہ نہیں سونا پھر یہی سنے جو بھائی موضوع نہ خراب نہ کرے کرو یار
اجے تے شروع ہویا اجے تے گل شروع ہوئی ہے بھائی نبی پاک دی امی جان فرما دیاں پتھروں چوں آوازاں لگ پیاں السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے میری ملت دے نوجوانوں سیدہ آمینہ فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی نا سوموار دا دہاڑا قاری نثار صاحب ڈاڈے بندے نے انہوں نے جیڑی فرمائش کرو نا یہ وہی پوری کروا لیں گے ہاں پرانا پیار ہے میرا انہاں دے نال تے بس کرو انہوں نے کہو کہ نواں لا لو یہ 1975 والا ساؤنڈ ہے نا گرامی قدر 12 ربیع الاول دی رات آئی تے سوموار دا دہاڑا آیا نبی کریم دی امی فرما دیا اس رات کعبے دی ایک دیوار شکستہ ہو گئی بیٹا تھوڑی آواز دیو نا حامد آواز کڈو بیٹا میرے تک تے آوے نا حضور دی امی فرما دیا کہ دیوار کعبہ شکستہ ہو گئی تے حضور دے دادا جی اپنے پترانوں نہ لے کے تے کعبے دی دیوار تعمیر کر دے رہے فرما دیا میں گھر چکلی سا رات پہ جاوے تے دن پہ آوے تے میں نے انج لگا جو میں پتر دی ولادت دا ویلا آ گیا ہے فرما دیا میں رون لگ پئی کہ دنیا دی عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت ویلے خدمت لکھے ہوں دائے تے یا اللہ میں تے تیرے محبوب دی ماما تے میری خدمت لکھو ہی نہیں فرما دیا میں رون لگی تے میرے کمرے چے 4 عورتاں ظاہر ہوئیاں سارے تو وڈیری بول کے کہہ لگی آمینہ پریشان نہ ہو میں آگے یہاں میں پوچھا اماں جی تسی کون ہو تے مائی بول کے فرمان لگی میں آدم دی بی بی حوا آئی یہاں ایتھے سبحان اللہ کہنا سی اور اچھا بولو سبحان اللہ میں آدم دی بی بی حوا آئی یہاں دوسری بول کے کہنے لگی میں ابراہیم دی بی بی سارا ہوں تیسری کہنے لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں میں پوچھنی آنی کی در آئی ہوں کہنے لگی مقدرات ناد کرنی ہوں محمدیاں دائیاں بن کے آئی ہوں سیدہ آمینہ فرما دیا نے وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی ہوں فرما دیا خرج منی نور پھر میں نور نو جنم دیتا ہوں فرما دیا اینا نور چمکیا اینا نور چمکیا کہ بیٹھی میں مکہ دے اندر آؤں مینوں ملک شام دے محل نظری آ رہے سیدہ آمینہ فرما دیا اینا نور چمکیا کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا بھائی نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا یہ کوئی سویرے پوچھے میلاد کیوں منایا یہ کوئی پوچھے لائٹیں کیوں کرائی یہ جھنڈے کیوں لگائے یہ لنگر کیوں پکایا کوئی جواب نہیں دینا بس اینا کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا نہیں تسی پہ پڑھ دے جنہوں نبی دے میلاد دی خوشی ہے ہاتھ اٹھا کے بلند آواز نہ دعا کرنا جڑا پڑے کملی والے خواب چے ہون
سویرے جدھر جاوے یہی پڑھتا جاوے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا اے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو نبوت تاجدار چورا شریف استاد محترم حضرت علامہ مولانا حافظ محمد عمران آصفی چراہی صاحب کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ایک باری نا میرے کہنے اکھ بند کر کے نا تے اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے سچی دسیو اجڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے اور کی رہے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا میری ملت دے نوجوانوں جدو نبی پاک اپنی امی دی گودی وچ آئے نا اس ویلے حضور دے دادا جی کعبے دا طواف پہ کر دے سن سیرت ابن ہشام میں لکھیا کہ سیدہ آمنہ نے محلے دی ایک چھوٹی جی بچی نو بلا کے کیا دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لے آ بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آؤ اللہ نے بڑا سونا پوتر عطا کیتا ہے اچھا میں تو انہوں سوال کرنا بابا ہوئے 90 سال دا پتر ہومن 10 تے 10 میں جو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ تے او لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے تے او دے جامن تو بعد اللہ انہوں محمد دے وے دادے نو کنے کو چاچڑے ہوں گے حضور دے دادا جی تیز چل دے گھر آئے نا تے آپ فرما دے میں گھر دا دروازہ کھولنے لگا تے انجے جی میں میرے کسے سینے تے میں نے دھکا مارے ہے حضور دے دادا جی سمجھ کے کہ کوئی غیبی مخلوق ہے آواز دے کے فرمان لگے دھکے نہ مارو میرا پتر آیا میں ویکھن آیا تے غیب تو آواز ہے جم ویکھو پر پہلے عرشی ویکھیں گے پھر فرشی ویکھیں گے پہلے عرشی ویکھیں گے پھر فرشی ویکھیں گے دروازہ کھلیا تے حضرت عبدالمطلب اندر آئے نا تے سیدہ آمنہ پاک نو رو کے فرما لگے بیٹی آمنہ لہا میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمنہ نے متھا چوم کے جدو کملی والے دی حضور نو دادے دی گودی چ رکھیا نا تے سیدہ آمنہ دی اکھاں چ چھم چھم اتھرو حضور دے دادا جی متھے تے پیار کر کے فرما لگے بیٹی آمنہ اللہ پتر دے لوگ خوشیاں منا دے دیئے تو رونے کیوں رونی ہے سیدہ آمنہ رو کے فرمان لگیاں پاپا جی منو عبداللہ دی یاد آئی آج منو عبداللہ دی یاد آئی میں رونیاں میرا پتر جھم دیا یتیم میں رونیاں ابو کنو یا کھے گا میں رونیاں کی دے انگلی پھڑ کے ٹھویا کرے گا ادیاں مٹھیاں گلاں کون سنے گا اور انہوں کھڑونے لگے دے گا انہوں سیران کون کرے گا ادھے لاڈ کون چکے گا سیدہ آمنہ رون لگے پہیاں کمرے دی نکر چی آواز آمنہ رونا اے محبوب میرا ہے اے ابو نہیں آکھے گا احد آکھے گا ادھا انگلی پھڑ کے ٹورنو جی کرے گا میں دی انگلی دے اشارے دے درختانو ٹور دیوا گا ادھا کھیڈنو جی کرے گا میں چن کھڑونا بناو دیوا گا ادھا مٹھیاں گلانو جی کرے گا پتھرہ تو کلمیں پڑا دیوا گا ادھا سیر نو جی کرے گا میں عرشہ سے بلانا فرمایا آمنہ رونا ایدی یتیمی نو اثرے میں آپ دیواں گا او پیوان والے پیو دے سہارے پل دینے یتیم رب دے سہارے تے پل دینے تے اے او کملی والا جڑا آپ در یتیم ہے تے سارے کائنات دے یتیمان دا سہارا بن کے آگیا میری ملت دے نوجوانوں حضور اپنی ماں دی گودی بچ آگئے
کائنات جو کفر دا اندھیرا ختم ہو گیا. او اماں حلیمہ ایک گل اماں حلیمہ دی سن لو پھر آخر تو تمہیں سرنگی تھوڑی جی میں سنا دینا تاکہ کرنے سار سورا بھی ہو جائے. میں الحمدللہ تقریباً ہر سال اماں حلیمہ دے گھر دی زیارت کرن جانا. میں اتھے جا کے لمبے لمبے سانس لینا کہ اتھے میرے نبی دے سانواں دی خوشبو ہے اور اتھے واقعی میرے نبی دے سانساں دی خوشبو ہے. اج بھی جاؤ جا کے اتھے وہ ماحول ویکھو تے اللہ نصیباں کرے تسی خوش ہو جاؤ گے. طائف تے او اگے بنو سعد قبیلے وچ جائیے. اماں حلیمہ جدو حضور نو گھر لے گئیاں نا کیویں آئیاں کیویں گئیاں اتنے ایک علیحدہ عنوان ہے پھر کدے عرض کراں گا بس لے گئیاں. اماں حلیمہ دی ایک گوانڈن سی اعلیٰ حضرت دے والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرما دے کہ اماں حلیمہ دی جڑی گوانڈن سی نا اماں حلیمہ دی سکی بہن سی. انہاں دا نام سی خولہ سعدیہ. اے حلیمہ سعدیہ او خولہ سعدیہ سکی بہن اماں حلیمہ دی. ایک دن حضرت خولہ اماں حلیمہ کو لائیاں تے کہنے لگی حلیمہ تو بڑی غریب سے تیرے کو لینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے جا تیل ہی پا کے بال میں. جس دن دا مکیوں آئیں ساری رات دیوہ بالی رکھنی ہے. اماں حلیمہ حضور دے چہرے تو کپڑا اٹھا کے فرما دیا خولہ جدو دا سونا آیا ہی نا میں دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے. اتم سراج منیرہ دے چہرے دا نور ہے. اماں حلیمہ حضور نو ہن پال رہی ہیں. اماں حلیمہ دا اپنا بیٹا بھی تقریباً حضور دا ہم عمر سی. وڈی بیٹی شیمہ حضور دی باجی چھوٹی انیسہ چھوٹا عبداللہ. اے عبداللہ جڑا سی نا اے تقریباً کم و بیش حضور دا ہم عمر سی. پر اماں حلیمہ او دے ول ویکھ دی ہی نہیں. شیمہ نو بڑی بیٹی نو فرمایا تو انو پال تے میں محمد نو پال. اماں حلیمہ دے گھر دے بالکل قریب جدو میں پہلی مرتبہ گیا تے ایک کنواں سی ہون تے وہ ختم کر دیتا گیا. علاقے دیاں عورتاں اس کنویں تے روزانہ کپڑے برتن دھومن واسطے آندیاں سن. ایک دن ساریاں محلے دیاں عورتاں کٹھیاں ہو کے اماں حلیمہ کو لا کے کہنے لگیا نہیں حلیمہ جڑے بچے اسی مکے تو لے کے آئیاں وہ پیشاب کر دیندے نے تے کپڑے بستر پترے خراب ہو جاندے نے اسی کٹھیاں ہو کے ساریاں تے او کنویں تے دھومن جانیاں تے نالے دکھاں سکھاں دیاں بھی کر لینیاں کٹھیاں بہ کے تے تو کدے نہیں آئی. اماں حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں پئی. ایک بول کے کہنے لگے نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی نہیں تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے. اماں حلیمہ فرمان لگیاں نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی پر تو آڈے میرے برگے نہیں میرا تو آڈے برگا نہیں. کہنے لگیاں حلیمہ فرق کی ہے. فرما دیا نہیں تو آڈے پاک کپڑے پلید کر دیندے نے میرا محمد پلیدہ نو پاک کر دیندے. شانہ لے کے مزکی بن کے آئے اتنے سینیاں چا دل پاک کر دے رہے وہ واقعی پاک کرنا آیا. میری ملت نوجوانوں اماں حلیمہ فرما دیا پھر میں وہ بھی منظر دیکھے کہ عام بچہ ہوش چ بھی آ جائے نا تے ماں کہہ دیئے تویز دے دیو ڈاکٹر صاحب دوائی دے دیو انہوں ہوش نہیں ہوں گی. پر سیرت نگارہ نبی کریم دے بارے لکھے ہے کہ نبی پاک دی جدو 3 مہینے دی عمر سی نا نبی پاک ادو دیوارہ نو پکڑ کے ٹورنا شروع ہو گیا. تسی بولے نہیں سبحان اللہ. حضور علیہ السلام بالکل چھوٹی جی عمر سی جدو گلہ کر لگ پہ جڑا پہلا جملہ نبی کریم نے بولیا نا جڑا پہلا جملہ زبان مبارک جی پہلی گل میرے نبی نے کی تھی ساڑھا بچہ ماما پاپا اللہ بول دے نا پر حضور نے پتہ کی بولیا پہلی باری. اماں حلیمہ فرما دیا نبی کریم نے بچپن پنگوڑے جی کہنا شروع کر دیتا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتا و اصیلا. انجنا کہہ لوا چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے بھائی
چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے حضور سارا جہاں تھا محو خواب آکے جگا گئے حضور بھئی سارا جہاں تھا محو خواب آکے جگا گئے میرے آقا علیہ السلام اما حلیمہ دے بیڑے جدو پھیر دیتے جب 3 مہینے دی عمر تے حضور پھیرن ٹورن لگ پہ مجھے میں کدے کدے سوچنا کلیاں بیٹھے نبی کریم جدو 3 مہینے دی عمر چ ٹورن پھیرن لگ پہ تے اما حلیمہ پوچھیا تے ہوئے گا ایڈیاں بھی کالیاں کالیاں نے ایڈیاں بھی کالیاں کالیاں آکھیا اما جی پچھلے نبیاں دی عمران بڑیاں لمبیاں سن حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی آدم علیہ السلام دی 1000 سال عمر تے حضور نے فرمایا اما جی سانوں تے رب نے عمر بھی زیادہ 63 سال دیتی ہے وہ تے 40 سال نبوت دا اعلان بھی نہیں کرنا وہی بھی نہیں بھیجی پیچھے رہ گئے 23 سال انہاں 23 سالاں چ نبوت دا اعلان بھی کرنا ہے پھر ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے عمر نو فاروق اعظم کرنا ہے عثمان نو غنی بنانا ہے علی نو حیدر کرار بلال نو کعبے دی چھتا تے چڑھانا ہے بے ذر نو ابو ذر بنانا ہے تے اساں کوئی پنگوڑے چی تے نہیں نہ بیٹھے کاموں بڑے نے ویلا تھوڑا ہے اساں کو پنگوڑے چی تے نہیں بیٹھے رہنا مجھے کدے کدے میں نو پائی آکھن واز ابھی خیال ہوندہ کرنا سار صاحب رب کہندہ تے ہوئے گا سونے ہیں جلدی جلدی جوان ہو میں تیری جوانے دیاں قسمہ چکنی آنے تو جوان ہو میں تیری جوانے دیاں قسمہ چکا سونے ہاں اما علیمہ فرما دیا ایک دن میں برتن پہ دھوما توجہ ہے نا تھکے تے نہیں نا ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ چلو ہون ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہتا چکو ہاتھ اچھا بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے کرے ہم جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے جڑا ایس تو اچھا بولے قیامت تک خودی نسل چا حافظ قرآن پیدا فرما ماشاءاللہ لو آخری گلتے میں اجازت چاہاں اما حلیمہ فرما دی برتن پہ دوما تے حضور نہ پہلی باری انج کر کے دیوار نو ہاتھ لگا اجے آخری گلے پر پورے گھنٹے دی گل اٹھنا پہ ایک گل پورے گھنٹے دی بھی ہو سکتی ہے سبحان اللہ ایک ہاتھ دیوار نہ تے ایک حضور زمین تے راکے تے حضور اٹھ رہے اما فرما دیا میں نے خیال ہے کہ در سونا ڈگ نہ جاوے میں دوڑ کے پکڑن لگی تے سرکار ٹور پہ 45 والے 445 والے اج گھر جاؤ نا تے جا کے اپنی امی نو پوچھو امی جی جدو میں پہلے دن ٹوریا سا تے تانوں کی ہویا سی تے امی آکھے کہ پتر جس دن تو ٹوریا سا میں تیری نانی نو فون کر کے مبارک دیتی سی پتر میں اس دن مرونڈے ونڈے سن میں مٹھائی ونڈی میں وہ تاریخ لکھ کے رکھ رہی میں تیرا صدقہ دیتا میرا پتر کدھر ڈگ نہ جاوے اور ساڈا پتر ساڈے ویڑے ٹرے تے ماں نو چاہی چڑھ جاندے نے تے بیڑا حلیمہ دا ہوئے ٹردا کملی والا ہوئے پتہ نہیں اما حلیمہ نو کیویں دے چاہ چڑھے اس ویلے اما حلیمہ دوڑ کے حضور نو چوکے نہ تے عربی دی لوری سنائی کراں پنجابی چ ترجمہ اس لوری دا کنے کنے اما حلیمہ دی لوری سنی اونچا بولے سبحان اللہ اما حلیمہ گودی چوکے فرما دیا نے وے باکیاں چلاؤں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باکیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کہ کھیل میری گود اندر وے دوبارہ نہ کھیٹن جایا کریں متھا چم کے فرما دیا انہیں بے تجڑے جبانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی
تے میں بھی منا کے ویکھ لواں وے تم کدے کدے رس جایا کر آخر تے سرنگی والے میں نہ صرف طرز سنا دینا تو انہوں باقی گھر پھر سنا خواجہ معین الدین چشتی اجمیری جدو سرنگی بجا کے ہندوانوں قریب کیتا تے آپ سرنگی بجا رہے ہندو بول کے کہنے لگا بابا تیری تاؤن دا بڑا کدے بول بول جڑے بولا تے تاؤن بجا رہے ہیں آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ